تے معذرت نال ایک جملہ میں ضرور آپ دی سماعتاں تے نظر کرنا. اج کل جہالت دا اے دور ہے اور خاص کر جنہاں نوں تسی ووٹ دیندے ہو انہاں دی حالت اے وے. او پچھلے کل زلفی بخاری پی ٹی آئی دا بڑا خاص بندہ ہے, انہیں پریس کانفرنس کی تھی, آکھن لگا جنگ بدر نے بھی اسلام نو ترقی نہیں دیتی, جنگ احد نے بھی اسلام نو ترقی نہیں دیتی جتنی ترقی میدان کربلا نے دیتی. میں کہا جاہل دے بچے آ, میدان بدر دے اندر میرے نبی خود بنفس نفیس جلوہ گرہن, میدان احد دے اندر بھی میرے نبی خود جلوہ گرہن. اگر حسین نو بھی مقام ملے نبی دا صدقہ, اگر حسین نو شان ملی ہے نبی دا صدقہ, اسا حسین نو بھی مننے نبی دا صدقے دینا. اچھی آخنا ذرا سبحان اللہ. میدان بدر آندھا اسلام نو ترقی نہیں ملی, میں آنا اسلام دی ترقی دی اے بدداوی میدان بدر تو شروع ہوئی. اچھی آخنا ذرا سبحان اللہ. 313 میدان بدر دے اندر تے جڑا اسلام نو ترقی ملی میدان بدر تو بعد, اسلام نو ترقی ملی بھی میدان بدر تو ہے, میدان احد تو. نبی دے صحابہ دی بھی گستاخی کر گیا, خود میرے نبی دی بھی گستاخی کر گیا. میں آخیا جاگل اگر دین دا پتہ نہیں تے بکواس نہ کی تھی کرو. وہ جڑے سمجھے ہوئے آنکھوں نا ذرا سبحان اللہ, جنہوں نے دین دی دال تو بھی واقفیت کوئی نہیں, وہی بے کے لیکچر جھاڑ دیں. اس گل دے وچ نبی دے صحابہ دی بھی توہین ہے, خود میرے نبی دی توہین ہے. یعنی جس جنگ آمینہ دلال جلوہ کرے اسلام نو ترقی نہیں ملی. ظالم دے بچے اگر کائنات جس نو بھی ترقی ملی میرے نبی دا صدقہ, کائنات بنی تے میرے نبی دا صدقہ, توجہ کائنات بنی میرے نبی دا صدقہ, بزم کونین سجی میرے نبی دا صدقہ. اچھی آخشہ ذرا سبحان اللہ. تے مگر آج اگر ایسا گل کریے نا تے آدھے نے کسی نو کچھ نہیں آخنا چاہیے. بھئی کیوں نہ آکھی ہے بھئی, او دین دے اقام دیا دجیاں اڑان, دین دا مذاق اڑان, میرے نبی دی گستاخی کرن, صحابہ دی گستاخی کرن. جیو جے لیڈر تے جیو جے منن والے لیڈر آخیا صحابہ ماذ اللہ بزدل, صحابہ ڈاکو ماذ اللہ یہ لفظ بولے, بزدلن ڈر کے نس گئے, مال لوگن کو خاص گندے ہیں, اے لیڈر نے الفاظ بولے, پتلے چمچے نے اے الفاظ بول دیتے, پتہ چلے اے پوری تحریک نا انصاف, ایک کوئی دین دی ہم درد نہیں, ایک جاگے لانا تنظیم ہے, اتو تو لے کے تھلے تک تحریک نا انصاف کا ہر لوگن جہالت دا منبع ہے, ایدے تو بچنا ضروری ہے, فرض ہے. جڑے سمجھے ہوئے آنکھوں ذرا